اللہ اکبر۔ اللہ تعالیٰ فرماتے نے بے شک وہ لوگ جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے، پھر ڈٹ گئے اپنے اس عقیدے تے، ڈٹ گئے ایمان تے، ایمان لے آئے، انہوں نے اللہ دی توحید دا اقرار کیتا، پھر اپنے عقیدے تے کدی کمپرومائز نہیں کیتا، پھر اپنے عقیدے تو کدی پیچھے نہیں ہٹے۔ اللہ تعالیٰ فرماتے نے ایسے لوگاں دے کول اللہ دے نورانی فرشتے بشارتاں لے کے آندے نے، خوشخبریاں لے کے آندے نے، جنت دے پیغام لے کے آندے نے۔ اللہ اکبر۔ لہذا اللہ نو او ایمان پسند ہے جو ایمان صحابہ ورگائے، تے صحابہ دا ایمان کیے جدوں کہہ دیتا ہے کہ ساڈا رب اللہ ہے، ساڈے نبی آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے، پھر ساری دنیا ایک پاسی ہو گئی، بس ایمان ایک پاسی ہو گیا، پھر دنیا جاندی ہے چلی جائے، رب تے رب دے رسول دی بات نو نہیں چھڑنا۔ ایمان اس چیز دا نام ہے کہ دے تے استقامت اختیار کرنی ہے، اے تے ایمان نہیں جڑا ٹکیاں تے وک جائے، جڑا سکھیاں تے وک جائے، جڑا ملکاں دے ویزیاں تے وک جائے، جڑا منافع واسطے وک جائے، برادری پیچھے وک جائے، آخے جی فلاں ملک دا ویزا مل جائے گا، اگر تسی اپنے آپ نو مرزئی لکھ دیندی ہو، آدھا لکھو تے کلاؤ مینوں اس ملک دے اندر، ہن دس سیندا ایمان وکیا کہ نہیں وکیا؟ دکان بنا کے بیٹھا ہے 3000 دا منافع لین واسطے جھوٹیاں قسماں دیاں لینا لائی کھڑوتا ہے، ایمان ویچی جاندا ہے کہ نہیں ویچی جاندا؟ کچہریاں دے اندر لٹھے دا سوٹ پا کے پھردا ہے، بھائی تسی ایتھے کی کر دیو؟ وکیل ہو، جج ہو، تسی جناب اسلام فروش ہو، کی تہاڈا کام ہے؟ آندا نہیں نہیں میں ایتھے جناب گواہیاں دینا وا۔ کس گل دی گواہی؟ آندا لوکاں دے کیس اندر میں گواہ بن جانا وا۔ اللہ اکبر۔ انہیں کہا ساڈا بھی بڑا بڑا کیس ہے مگر اسی اس کیس سے ذرا جھوٹے ہاں، قرآن تے ہاتھ رکھ کے گواہی دینی پینی ہے۔ آندا میرا روزانہ دا کام ہی ہے وے، کڈ 50,000 20 واری قرآن تے ہاتھ رکھا لے، مینوں دسو ذرا اے دا ایمان ہے وے؟ اے ایمان تے وچ ہی پھردا ہے اپنا 50,000 دے پیچھے، چند ہزار دے پیچھے وچ ہی پھردا ہے، اے کادا ایمان ہے؟ اللہ اکبر۔ حاجی جی تہاڈے بیٹے دی شادی تے کنجر کیوں نچے نے؟ مولوی صاحب مینوں سارے مسئلیاں دا پتہ ہے، قرآن بھی منع کردا ہے، نبی پاک دا فرمان بھی منع کردا ہے، پر ویکھو نا معاشرہ بھی ویکھنا پیندا ہے، برادری بھی ویکھنی پیندی ہے، سجن بیلی بھی ویکھنے پیندے نے، خاندان وچ نک بھی ویکھنی پیندی ہے، برادری اگے کردا ہے، حدیث پیچھے کر دیندا ہے، اپنا نک اگے رکھدا ہے، قرآن پاک پیچھے کر دیندا ہے۔ اے کادا ایمان ہے؟ ایمان اس چیز دا نام نہیں، ایمان تے اس چیز دا نام ہے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو، ادھر فرمان محمد ہو صلی اللہ علیہ وسلم، ادھر گردن جھکائی ہو۔ ایمان تے اس چیز دا نام ہے بندے دے سامنے رب دا قرآن آ جائے، حضور دا فرمان آ جائے، پھر بندہ کہے سمعنا واتانا، جو رب دا ڈر، جو اللہ دے رسول دا ڈر، میں سر تسلیم خم کیتا۔ ایمان اس چیز دا نام ہے۔ اسی نکیاں نکیاں گلاں تو گھبرا کے پیچھے ہٹ جانے ہاں، اے بھائی ایمان چھوٹی جی دولت تے نہیں نا، ایمان دا سودا کر کے بہ جانے۔ اللہ دی قسم ایمان تو وڈی دولت ہی کوئی نہیں، ایمان تو وڈی نعمت ہی کوئی نہیں۔ ایمان نہ ویچیا کر، ایمان تے کمپرومائز نہ کریا کر۔ اے ایمان ایڈی قیمتی چیز ہے، کئیاں دے سراں تے یارے چلے نے مگر انہاں ایمان نہیں چھڑیا، کئیاں دے بدن چلوئے دے کھل روپ دیتے گئے مگر انہاں ایمان نہ چھڑیا، مار مار کے ہم تڑیاں باہر کر دیتیاں گئیاں مگر انہاں ایمان نہ چھڑیا۔ کہیں انج دے گزرے نے انہاں نو بچیاں سمیت کھول دیوئے تیل جلا کے کوئلہ بنا دیتا گیا مگر انہاں ایمان نہ چھڑیا۔ کئیاں نو سولیاں تے چڑھا دیتا گیا تے کئیاں نو انگاریاں تے لٹا دیتا گیا، شیخہ مار کی اگ والیاں اکھائیں کٹ دیتیاں گئیاں، بن کے اونٹاں دے نال جسم دے دو ٹکڑے ہی کر دیتے گئے، جسم دے ایک ایک جز نو کٹ کے ہار بنا لیا گیا مگر انہاں ایمان نہ چھڑیا۔ اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ جنہ
انہاں نے کیا ساڈا رب اللہ ہے، پھر جسم کٹ دیتے گئے، ثم استقاموا اکھاں کٹ دتیاں گئیاں، ثم استقاموا اوے انگاریاں تے لٹا دتا گیا، ثم استقاموا ایمان نو کیا جاندا اے ایمان دا سودا نہ کریا کر، نکی جی گل تے ایمان وچ ہی کھلوتا ہونا ہے، ایمان بڑی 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 دولت ہے، اللہ ایمان والیاں نال پیار کردے نے، اللہ کسے دی نسبت نہیں ویکھدے، کسے دی دولت نہیں ویکھدے، کسے دی شہرت نہیں ویکھدے، اللہ کسے دا قد کاٹ نہیں ویکھدے، اللہ رب العالمین کسے دی بادشاہی نہیں ویکھدے، اللہ رب العالمین ایمان ویکھدے نے۔ اگر میرا مالک کسے دی نسبت ویکھدا پھر حضرت نوح علیہ السلام دے بیٹے نو انہاں دیاں اکھاں دے سامنے پانی چ کدی نہیں سی ڈبویا جانا۔ اگر اللہ تعالیٰ کسے دی دولت ویکھ دے پھر قارون کافر نو خزانے سمیت زمین وچ نہیں سی دنسایا جانا۔ اگر اللہ کسے دی بادشاہی ویکھ دے پھر فرعون نو پانی چ گوتے نہیں سی دتے جانے۔ اگر اللہ کسے دی چودر ویکھ دے صدارت ویکھ دے تے پھر نمرود دے سر وچ جتیاں کدی نہیں سی پینیاں۔ اگر اللہ تعالیٰ کسے دا حسن ویکھ دے تے نبی پاک دا چچا ابو لہب ویکھن دے اعتبار نال ایڈا سونا او دے رخسار انج چمکدے سن جویں اگ دا انگارا چمکدا اے۔ مگر اللہ فرماندے نے تبت یدا ابی لہب متب ما اغنا عنہ مالہ وما کسب، جائے گا جہنم اندر، ایندھن بنا دیتا گیا جہنم دا، بالن بنا دیتا گیا جہنم دا۔ انہاں لوکاں دی انجام تیرے سامنے نے۔ اللہ ایمان والیاں نال پیار ویکھدے نے۔ آ میں تینوں ایمان والے دی داستان سناواں، آ میں تینوں ایمان والے دا مقام دساں۔ اللہ اکبر، مکہ دی سرزمین ہے، میرے پیغمبر دا صحابی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ موٹے